اس ابن زیاد نے اعلان کر چھڑیا آندہ مسلم بن عقیل جتے نظر آئے انہوں میرے کو لے آؤ ادھر حضرت مسلم بن عقیل اب دن دا ٹائم تے ایک گھر دے اندر پناہ لئیے ہے اے بھی کوفی ہے اے دے گھر دے اندر پناہ لئینا اے دے گھر دے اندر ٹھہر گئے او کوفی جدا گھر کہنے لگا جناب عزیز آل نبی دے بڑے عقیدت مندہ عزیز دے بڑا پیار کرنے والے ہیں عزیز دے بڑی حب کرنے والے ہیں آؤ میرا سب کچھ تواڈے لئے حاضر ہے انہیں جناب پناہ دیتی ہیں ایک کہن لگا مسلم جی تسی انج کرو تے ٹھہرو تے میں ذرا جا کے تواڈے واسطے کو کھان پین دا سامان لے آوا میں تواڈے واسطے کھان پین لے آ یار اوے اے لوگ ہوندے جڑے کنڈ وچ چھرا کھوب دے جے اور گلاں زبانی کو جو ہور تے کم کو جو ہور ادھر مسلم بن عقیل اس گھر دے اندر نے اے بے ایمان گیا تے جا کے ابن زیاد نے سپاہیاں نو کہہ لگا اور جنوں لب دے پھر دے ہو مسلم بن عقیل تے میرے گھر دے اندر ٹھہرے ہے آؤ دے انہوں گرفتار کر لاؤ ادھر سپاہی آ گئے سپاہیاں نے آ کے مسلم بن عقیل نو گرفتار کر لیا اور لوگوں کیسا منظر ہوئے گا جدوں آئے نے تے 18,000 سال اوہ مک دے گئے اکھاں پھیر دے گئے آج ایک گھر دی اندر ٹھہرے نے اس گھر والے نے بھی منافقت دی حد کر چھڑی اس گھر والے نے بھی منافقت دی امتحا کر چھڑی حضرت مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے شہید کر دیتا گیا ہے ادھر جناب حضرت حسین سفر کر دیاں او قادسیہ دا مقام جی کے جنگے قادسیہ ہوئی ہے او دے تو درہ تھوڑا دیا پیچھے ہی نے تے راوج خبرہ ملیاں حسین تیرا ویر تے تیرا عقیدت مند مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے میرے حسین تے حضرت حسین تے اے پہاڑ دی طرح غم اتریا دل نو بڑا غم پہنچیا دل نو بڑا صدمہ پہنچیا اے میرے نبی دا نواسا ایتھے ہی اس قافلے نو روک لیا یار جدو یار بعض دفعہ بندے دا ارادہ تے نہیں ہوندا کہ پھلاں کم کرے بعض دفعہ مجبوریاں دی وجہ تو بڑے بڑے کام کرنے پہ جاندے نے حضرت حسین دا ارادہ سی میں ایتھوں ہی واپس ہو جاواں پر مسلم بن عقیل دے ویر نال سل او کہہ لگے حسین اسی ان ادوں تک واپس نہیں جاواں گے جدوں تک اسی بدلہ نہ لئیے اپنے ویر دے قاتلاں دا دون نہ لا لئیے ادوں تک اساں واپس نہیں ہو جانا ہائے ہائے حضرت حسین مجبوری دی پناہ تے اگے سفر شروع کیتا ہے قادسیہ دا مقام کراس کیتا اگے کچھ لوگ کوفے والوں ایک قافلہ آ رہے ہیں اس قافلے چ بدو تے پینڈو تے ارادی لوگ سن انہاں نال ملاقاتاں حضرت حسین دیاں ہویاں انہاں نال ملاقاتاں ہویاں حضرت جناب حسین نو اے ارادی کہن لگے جناب حسین جی کوفے نہ جایا جے کوفے نہ جایا جے کوفے دے حالات نہیں جے ٹھیک کوفے دے حالات بڑے تباہ ہوئے پے جے تواڈے نال تے تواڈیاں دھیاں وی تے تواڈے پتر وی تواڈے نال تے تواڈا خاندان بچے بوڑھے تے عورتاں نے تسی نہ جایا جے حضرت حسین نو انہاں وی ڈکیا ایک کہن لگے حسین کوفے دے حالات خراب ہو گئے تے نالے کوفیاں تو وفا دی امید نہ رکھیا جے حضرت حسین نو انہاں نے بھی جدوں کیا نا حضرت حسین ادھر جانا کوفے وال سی
حضرت حسین نے اپنا راہ بدلیا ہے، راہ بدل کے کوفے جان دی بجائے حضرت حسین دمشق وال سفر شروع کر دیتا ہے۔ اے دمشق وال جاندیاں رستے چ کربلا دا میدان آندا ہے، رستے چ کربلا دا میدان آندا ہے۔ ادھر جناب جڑے ویلے رستہ بدل لیا حضرت حسین چلدیاں چلدیاں کربلا دی سرزمین تے پہنچ گئے، کربلا دی سرزمین تے پہنچ گئے۔ ہائے ہائے حضرت حسین نو ایک لشکر آیا، اے 1500 دا لشکر ہے، انہیں آگے تے روک لیا۔ اے لشکر بھیجیا ابن زیاد نے کہ حسین دا سارا قافلہ میرے کو لے کے آندا جائے۔ ادھر ابن زیاد دیاں فوجاں اے لے کے تے آ گئے۔ اس قافلے دا امیر جدا عمر بن سعد نام ہے، اے دا امیر ہے، اے حضرت حسین دے کول آ گیا۔ اے جناب ملازم تے ابن زیاد ہے، پر دلی طور تے اہل بیت میں بڑی وفا کرنے والا ہے، اے دلی طور تے اہل بیت نال بڑی محبت کرنے والا ہے۔ ادھر جناب والا انہیں آ کے تے قافلہ ڈکیا تے ملاقاتاں کیتیاں، گل سمجھیا جو لاہوریو۔ انہیں کیا جناب حسین جی میں تانوں مشورہ دین آیا، مینوں حکم تے اے ہویا تانوں گرفتار کر لیا جائے، پر میں کیویں گرفتار کراں حسین جی تانوں؟ میری غیرت گوارا نہیں کردی، کیونکہ تسی نبی پاک دے نواسے ہو، تانوں تواڈے نال نبی پاک نوں بڑا پیار سی، نبی دی آل ہوے، نبی دا نواسا ہوے، نبی دا خانوادہ ہوے، تے میں گرفتار کراں میرے اندر انی ہمت تے جرت کوئی نہیں، میں اپنا عہدہ تے ضائع کر لاں گا، پر تواڈے نال میں زیادتیاں نہیں کر سکدا، میں تواڈے نال ظلم نہیں کر سکدا۔ حضرت حسین نو کہن لگا حسین جی ایک گل یاد رکھیا جے، میرے بعد تواڈا خیر خواہ بن کے کسے نہیں جے آنا، میں تواڈا خیر خواہ بن کے آیا، انج کرو واپس چلے جاؤ، واپس ٹر جاؤ، تے حالات تواڈے دشمن بڑے اٹھ پے جے، اے کربلا دی اندر تواڈے، اے کوفے دی اندر تواڈے دشمن بڑے اٹھ پے جے، واپس ٹر جاؤ۔ حضرت حسین نو اینی گل کہہ کے تے واپس چلا گیا۔ جدوں واپس گیا نا ادھر ابن زیاد نو پتہ لگا، ابن زیاد نے آکھیا او میں تے تینوں گرفتار کرن بھیجیا سی تے تو خالی ہاتھ لوٹ آیا، انہیں عہدے تو فارغ کر دیتا ہے۔ ہن دو بندیاں نو انہیں دو بندیاں نو مقرر کیتا عہدے تے، ایک دا نام شمر ہے، ایک دا نام شمر ہے۔ انہیں اس شمر نامی بندے نو اس قافلے دا امیر مقرر کر کے تے 2000 دا لشکر جیڑا او جناب حضرت حسین نو انہاں پکڑن واسطے بھیجیا، ابن زیاد نے بھیجیا۔ اے دو بندے ایک دا نام ہور بن یزید، اے یزید دا پتر نہیں سی بلکہ دا نام مشہور سی، ہور بن یزید تے شمر، اے دوویں جناب والا حضرت حسین نو پکڑن والے قافلے دے امین سن۔ اے ہور بن یزید اے اوہی بے ایمان ہے جن نے حضرت حسین نو شہید کیتا ہے۔ اتے مشہور ہے کہ شمر نے شہید کیتا، سب تاریخی روایتاں نے گل سنیا جے۔ اے دوویں آئے نا، شمر تے ذرا پیچھے پیچھے ہی رہ رہا ہے، اور بن یزید اگے اگے میں نہ آکے تے محاصرہ کر لیا ہے، گراؤ کر لیا ہے۔ ایک کربلا دی زمین تے گراؤ کر لیا گیا۔ حضرت حسین فرماندے نے او کوفے والے ہو، او ابن زیاد دے سپاہیوں گل سنو، او میریاں 3 شرطاں انہاں چو ایک من لو، انہاں چو ایک من لو۔ شرط کی ہے؟ ایک شرط ہے ہائے ہائے جدوں جانے جدوں بندہ سوچ کے کچھ ہور نکلیا ہوئے، راہ وچ کچھ ہور بن جائے، اگے آ کے
کچھ ہور بن جائے اور جتھے عورتاں نال ہون تے دل بڑا بندے دا ٹوٹ جاندا ہے انسان ہویا نا ایتھے آ کے انہاں تین شرطاں کھیاں انہاں کہیاں تے مینوں یزید نہ ملاقات کرن دیو تے یا مینوں واپس جان دیو تے یا مینوں کسے سرحد تو پار جتھے کو جہادی لشکر ہوئے او دے چ شامل ہو کے تے مینوں جہاد کر لین دیو ایک کہن لگے نا حسین نہیں حسین ہن ایویں نہیں ہو سکدا اے تو نہ جان دیاں اجازتاں نہ تینوں پیچھا جان دیاں نہ ملاقات دیاں اجازتاں نے حضرت حسین درمیان وچ 272 لوکاں دا قافلہ جدے وچ جناب والا عورتاں بچے تے بوڑھے شامل نے انہاں دا گھراؤ 2000 لشکر نے کیتا ہویا تے میرا حسین اس قافلے دا امیر تے نبی دا نواسا تے کوئی ہتھیار کوئی نہیں انہیں کو ہتھیار والا کو لڑائی دے ارادے نال تے نہیں نہ آیا میرا حسین ہائے ہائے کو لڑائی دا ارادہ لے کے تے نہیں آیا ایتے جناب والا لڑائیاں شروع ہو گئیاں لڑائی شروع ہوئی نا ادھر جناب جان اے نبی دے آل نبی دے خانوادے چوں جڑا سب تو پہلا شہید نا جان لاہوریا اس شہید دا نام سب تو پہلے شہید دا نام ابو بکر علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ انہیں تے بڑی پیاری گل کی دیئے میں تینوں دسن لگا ہاں سب تو پہلا اور کربلا دا شہید اور سب تو پہلا جڑا شہید ہے او دا نام ابو بکر ہے اور دوسرا شہید جان ہے او دا نام کی ہے او دا نام حضرت عمر دے نام تے عمر رکھیا گیا او دا نام عمر جڑا کربلا دا دوسرا شہید ہے اور جڑا تیسرا شہید حاجی صاحب تیسرے شہید دا نام عثمان ہے ہائے ہائے 3 شہید پہلے کربلا دے پہلے 3 شہیداں دے نام میں تیرے سامنے رکھنا پیا انہاں تیناں دے بعد یہ تینے بیٹے سن حضرت مولا علی دے بیٹے سن اے حضرت علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ انہاں لے آندا واقعہ ادھر جناب والا اگلے 3 شہید میں تینوں دساں اے جڑے 3 سن اے تے حضرت علی دے بیٹے سن ادھر جناب اگلے جڑے 3 سن او بیٹے سن حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے انہاں تیناں جو پہلے دا نام حضرت ابو بکر دے نام دے ابو بکر اور دوجے دا نام عمر اور تیجے دا نام عثمان اللہ میں پوچھنا چاہنا انہاں لوکاں نو جڑے دشمنیاں پاندے نے ابو بکر و عمر عثمان تے علی دے درمیان جڑے اختلاف تے دشمنیاں پاندے نے میں انہاں نو پوچھنا اے جی لوگ آندے نے خلافت کھو لئی گئی ہے ابو بکر نے علی کولوں خلافت کھوئی ہے ابو بکر عثمان تے عمر نے خلافت علی کولوں کھو لئی ہے میں پوچھنا جانا اور جدوں خلافت کھوئی ہوئے تے پھر دشمنیاں پیندیاں نے تے ولا کوئی دشمناں دے نام تے اپنے پتراں دے نام رکھ دے او بولو اپنے پتراں دے نام رکھ دا کوئی دشمناں دے نام دے کوئی نہیں رکھ دا ادھر میرے علی نے اپنے پتران دے نام ابو بکر عمر عثمان رکھے میں ادھر حضرت حسن ہائے ہائے انہاں بھی اپنے 3 بیٹیاں دے نام ابو بکر عمر تے عثمان رکھے نے ایک کربلا دے پہلے 6 شہید انہاں دے نام ابو بکر عمر تے عثمان سن انہاں نو شہید کر دیتا گیا ہے ادھر جناب ایتھے روایتاں بڑیاں مشہور جی پانی بند ہو گیا مہدیاں نکلیاں تے پھلاں ہویا سی کوئی گل نہیں جے اے من گڑت روایتاں نے صرف پیسے بٹورن واسطے میں گل مسند کرنا پیا حضرت جناب حسین رضی اللہ تعالی عنہ او حسین اپنے سپاہیاں نو جدوں شہید ہوندیاں ویکھیا
تے دل چھوٹا نہیں کیتا بلکہ سفر تو کم لے آئے اور جو جوان بیٹے کی میت پہ نہ رویا وہ حسین جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین اور میرا حسین اور جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین اور جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین اور کون میرا حسین تے ادھر حملہ کر دیتا گیا سپاہی ٹوٹ گئے تے میرے حسین اور 10 محرم فجر تو بعد لڑائی شروع ہوئی ایک پاسے چند سپاہی ایک پاسے 2000 دا لشکر اور میرا حسین ڈگمگایا نہیں ہو سونیا ایتھے جنگ ہوئی نہ جدوں ادھر جناب والا حضرت حسین نو بھی شہید کر دیتا گیا اور زور دا ٹائم نیڑے نیڑے تے جنگ مک گئی حضرت حسین شہید کر دیتے گئے اور نبی دا نواسا 10 محرم نو کربلا تے میدان چ شہید کر دیتا گیا انا للہ و انا الیہ راجعون حضرت حسین نو شہید کرن والا اے اور نامی بندہ ہے اور بن یزید نے حضرت حسین دی میت نو انہیں بے حرمتیاں کیتیاں حضرت حسین دا او چہرہ انور اتالیا او چہرہ میرے حسین دا جس چہرے تو میرے پیغمبر بوسے لیا کرتے اور جس چہرے تو میرے نبی پاک محبت نال بوسے لے لے کے سینے ٹھنڈ پایا کر دے سن اولاد دی اولاد ہوئے تے چوکھی چنگی لگ دیئے میرے نبی نو اپنے نواسیاں نہ لوگوں پیار بڑا میرا نبی تینا دا رونا نہیں سی جردا آج اوئی چہرہ کربلا تے میدان چے بے یارو مددگار پہ آئے اس چہرے نو اتار لیا گیا ابن زیاد نو یہ چہرہ اس بے ایمان اتنال کافلہ اتھو تک پچایا گیا ہے ابن زیاد بے ایمان نے کی کیتا ہے سلامتی بڑھ انہیں کی کیتا ہے حضرت حسین نے اے جو چہرے تے چھڑیاں مار دارے ہے ظالم چھڑیاں مار دارے ہے وہ چہرہ جس چہرے نال میرے نبی نو بڑا پیار جس چہرے نال میرے نبی نو بڑیاں محبتاں یار لاہوریا اور میرے نبی دا نواسا اس چہرے تے ابن زیاد نے چھڑیاں ماریاں ایک گستاخیاں کردہ رہے ہیں ادھروں حضرت حسین دا ایک چہرہ اس خاندانوں ادھر یزید وال پہنچایا گیا یزید نے اٹھے کیا اللہ دی قسم میں اللہ دی قسم بنے زیاد نو حضرت حسین نو شہید کرن دا حکم بالکل نہیں دیتا اللہ ابن زیاد نو غرق کرے دا برا ہو جائے یزید دے الفاظ میں چنگا تے پورا نہیں کہندا میں خاموشی تو کم لینا پر تیرے سامنے گل رکھنا پیا اللہ ادھر یزید نے کی کیتا ادھر حکم دیتا یزید آندا حضرت حسین دے چہرے نو بڑے ادب نال دفن کر دیتا جائے دفن کیتا گیا تے حکم دیتا جن نے حضرت حسین دے گھر والے نے انہاں نو لے جاؤ تے میرے اپنے گھر وچ لے جاؤ او تے حکم دیتا انہاں دی خدمت کی جائے اے لٹیا پٹیا قافلہ حضرت حسین دے گھر والے موجود انہاں دی کی کیفیت ہوئے گی جتھے حسین ٹر گئے شہید ہو گئے دوسرے بچے تے دوسرے سپاہی دنیا تو ٹر گئے یار اس قافلے دی کی کیفیت ہوئے گی ادھر اس قافلے نو پہنچایا گیا ہے واپس مدینے اندر پہنچا دیتا گیا ہے اور لوگوں میرے حسین نے اوتھے سفر تو کم لے کے تے نانے دے تیر
حسین تے نانے دی جڑی او تربیت سی نا او دا اثر دکھا دیتا ہے تے میرے حسین شہید شہادت دا منصب پا لیا ہے تے شہیداں واسطے اعلان ہوندا ہے فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ اے نبی دا نواسا حضرت حسین من گڑت تے ضعیف تے بڑے جناب قصے کہانیاں اس موقع دے مشہور نے پر سنیو اساں قصے کہانیاں تو بغیر تانوں مکمل مسند گل دسیے اور با حوالہ گل دسیے آل نبی اور جناب آل حسین اور حضرت حسین دی شہادت آج سونیا اپنی زندگی دے اندر حسینی بن نبی دے نواسے ورگا اور اہل بیت دی نوکری انج کا جویں نوکری دا حق کے اے زبانی کلامی حسینی نہیں بنیا جاتا حضرت حسین جیسا سونیا انج دا حسینی بن تینوں اپنے منہوں نہ کہنا پوے کہ میں حسینی ہاں بلکہ تیرا حلیہ دیکھ کے دنیا آکھے کہ محمد دا غلام تے اہل بیت دا نوکر تے حضرت حسین جیسا حلیہ بنا کے لگا پھرتا ہے انج دی محبت کر انج دی وفا کر اللہ کو دعائے اللہ پاک سن اہل بیت نال پکی سچی محبت نصیب فرمایا کرتے چند جملے سنو وقت بڑا ہو گیا ہے لیکن میں گل سنا کے تے گل مکانا میں اہل بیت دانو کر میں اہل بیت دانو کر میں اہل بیت دانو کر میں نوکر ہاں صحابہ او جنتی لوگ نے سارے او جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا اچھی آنکھوں سبحان اللہ اور آخر تجرہ لے بیت دا نوکر بیٹا کھڑے نے بیٹھے نے سارے اندر بار والے ہو ذرا پتہ لگ جائے لے بیت دے مانی جمع ہوئے نے میں اہل بیت دا نوکر آج پتہ لگے بابیاں دی مسجد اہل بیت دا تذکرہ ہو رہے آئے کیونکہ میرے تے بڑے فتوے بھی ٹھوکے جاندے نے اہل بیت دی عظمت دا اعلان اور آج سن ساڑی محبت چیک کر میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا او جنتی لوگ نے سارے او جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر میرے دل وچ محبت ہے محمد دے کرانے دی میرے دل وچ محبت ہے محمد دے کرانے دی کرام ساری عمرہ نوکری اس آشیانے دی علی حسنین تے زہرا علی حسنین تے زہرا اے ورثہ ہے اہل ایمان دا او جنتی لوگ نے سارے او جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا آخر دعوانا الحمدللہ رب